بڑا سلجھا مجمع اللہ پاک اگر تیرے میرے امام نو نازل فرما دیندا جناب حضرت ابو طالب علیہ السلام دی حویلی چ تے اللہ دے جہان وچ اس تو وڈا عزت اللہ دے ہری کوئی یار تسی اسی اگر کس کول امانت رکھیے تے اسی آکھنا پہلے چیک کرو بھائی کلمہ رسول دا پڑھدا علی ار ولی اللہ پڑھدا اے بس ساڈی امانت رکھ لے حد ہو گئی تو میں اتنی سوچ رکھ دیا تے اللہ نے فیصلے نہیں کیتا کہ میں محمد جیسی امانت کہندے سپرد کر اوے اللہ نے سوچے ہی نہیں کہ میں محمد جیسی امانت میں کہندے سپرد کر عظیم مجمع ذہن تیار ہوئے بھائی سنیے سنی رہو شیعہ شیعہ رہو کسی دے مذہب تے تنقید نہیں اللہ پاک نے جناب ابو طالب دا گھر چھوڑ کے اپنے گھر دی تجویز کیوں کیتی بھائی میں تو نہ کہ نماز پڑھے ہائے تسی پہلے ہی پڑھ دیو میں تے ایک فرض ادا کیتا پہلے بھی تسی پڑھ دیو ماشاء اللہ ساڑھے تو زیادہ پڑھ دیو میں تو نہ کہ روزہ رکھو تے میں نہ رکھا میں تو رنگا نماز پڑھ میں نے پڑھ اللہ کہ میں کم ہی ایسا شروع کرنا علی نو اپنے گھر چ نازل کر کے تسی اسی نہیں جان دے خدا جان دے اللہ جان دے جو آن والے زمانے چ بندے علی نال اندرو چلاکی کرے سن تے میں اپنے گھر چ علی نو نازل کر کے انہاں دے منہ تے زپ لا دے عظیم مجمع ہے ذہن تیار ہوئے بھائی کیوں نازل کیتا ہے بے قدر لوگ نہیں پہ پڑھتا ذہن تیار ہو میں تعلق اپنی جا تے ذاکری اپنی جا جیڑا بندہ بندیاں دی ٹیک لیندا ہے تے امام حسین نو کمزور سمجھدا ہے 36 ضلعیاں چوں دا پیو ہی کوئی ہاں موسم جا مزہ ہے جیڑا بندیاں طاقتور سمجھدا ہے تے مظلوم سچی بات ہے انج پتہ لگتا ہے جو 55 سال پہلے پڑھ گیا جی آغا صاحب اچھا اچھا بلکہ 150 پیو دا ایک پتر ہے بندہ اس کے گھر میں ولا کا شجر نہیں ہوتا اس کا باپ ہوتا ہے پر
یہ جائے نماز ولا ہے سکون سے بیٹھو یہاں پہ ادھر ادھر کا تماشا نہیں ہوتا اوے میرے علی نے خود کو سمیٹا ہے ایک نقطے میں ورنہ تجھ سے میرا علی مختصر نہیں ہوتا سبحان اللہ ہاتھ بلند کر کے کل ایمان آ رہا ہے حیدری یا علی عظیم مجمع ذہن تیار ہوئے بھائی جڑا بندہ رزق نو اپنی ملکیت سمجھدا ہے او بندہ میری مجلس وچ نہ بول جڑے رزق نو علی دی ملکیت سمجھدے انہاں بندیاں تے واجب ہے جنہاں بچیاں نو بزرگاں نو ماواں نادی علی پڑھ کے دودھ پیوائے نا پوری آواز دی طاقت اک جات کر کے شیر اگر اس معیار تے ہووے نا تے شیر دی آخری سطر تے جنہاں جنہاں پیراں چ نجف تے شاہ نے طاقت رکھی جنہاں جنہاں پیراں چ نجف دے والی نے طاقت رکھی جنہاں جنہاں پیراں چ نجف تے شاہ نے پاور رکھی اگر شیر اس معیار تے ہوئے وقت پیراں تے کھلو کے عظیم مجمع ذہن تیار ہوئے سارے پڑھو علی علی بولو بولو علی لال کلندر علی علی ماشاءاللہ